امام الانبیاء سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ اونچی بولو صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام نے جیوے حضرت خلیفہ کے گھر دے اندر قدم رکھیا حضرت خلیفہ سعدیہ فرماندیاں نے کہ میرے دل بدل گئے اور میاں میری غربت تے آدم مسیح کے کھان واسطے کوئی چیز نہیں سی ملدی تے پین واسطے جانوراں دے تھڑاں دے اندر دودھ نہیں سی ملدا ایک سالی دا زمانہ پیا چلدا جائے اور میاں میں خلیفہ بن کوئی امین بندہ ویندا کوئی نہیں لیکن جیویں میرے سونے محمد نے قدم رکھیا جیویں اے قریشی پتر میرے گھر دے اندر آیا ہے جدوں اے میرے محبوب علیہ السلام نے اپنے سونے قدماں نوں میرے گھر دے اندر رکھیا ہے اے میاں غربتاں دور ہوندیاں چلیاں گئیاں نے اما حلیمہ سعدیہ فرماندیاں نے پہلے میریاں 7 بکریاں سن 7 بکریاں سن لیکن جیویں محمد نے ساڈے گھر دے اندر قدم رکھیا رب نے 7 بکریاں دے اندر اتنیاں برکتاں کیتیاں نے رب نے اتنا فضل کیتا ہے اے میاں انیاں برکتاں کیتیاں نے اور 7 بکریاں دا ریوڑ بندا اے میاں 700 بکری تک پہنچ جاتا ہے میرے موت سامیر حضرت حلیمہ فرماندیاں نے اے میاں بچیاں دیاں تے عادتاں ہوندیاں نے نا اے میاں اونچی اونچی رونا اے میاں شور کرنا برباد کرنا لیکن میرا محمد انجدا محمد ہے اے میاں کدے روتا نظر نہیں سی آوندا کدے شور کرتا نظر نہیں سی آوندا کیونکہ محمد روے کیوں اے دلوں دیاں نوں حوصلہ دین واسطے رب نے دنیا دے اندر جو بھیجیا ہے نا اما حلیمہ فرماندیاں نے میرے اس پتر نے کدے کپڑیاں نوں خراب نہیں سی کیتا اے میاں کدے میری گود دے اندر پیشاب نہیں کیتا کدے کپڑیاں نوں پلیت نہیں کیتا میرے موت سامیر حضرت خلیفہ سعدیہ فرماندیاں نے رب نے ساڈے گھر دے اندر ساڈے محبوب دی وجہ تو انیاں برکتاں دتیاں نے اے میاں جڑے جانوراں دے تھڑاں دے اندر دودھ نہیں سی ہوندا حضرت حارث روایت کردے نے کہ جس شام ویلے اساں اس محمد نوں اپنے گھر دے اندر لے کے آئے سا اے میاں شام دا ویلا ہے ایک برتن پکڑیا تے بکری دے تھڑاں دے اندروں دودھ کڈنا شروع کر دتا اے دل دی سرزمین تے زندگی بسر کرن والیا جیڑیاں بکریاں دودھ نہیں سی دیندیاں جیڑیاں بکریاں دے تھڑاں دے اندر دودھ نہیں سی ہوندا حضرت حارث فرماندے نے میں دودھ چونا شروع کر دتا ایک برتن بھر گیا ہے اے میاں دوسرا برتن منگایا ہے دوسرا برتن بھی لبریز ہو گیا ہے تیسرا برتن منگایا ہے اے میاں تیسرا